الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نہ پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نہ پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. منگتوں پہ کرم اے گنج شکر منگتوں پہ کرم اے گنج شکر آباد رہے تیرا پاک پتن منگتوں پہ کرم اے گنج شکر. مل کے سارے پڑھو منگتوں پہ کرم اے. بھائی اج میرا عنوان ہی بابا فرید ہے تو میں انشاءاللہ العزیز مقام فرید ہی عرض کرنا ہے. جڑا فریدی وہ بھی پڑھے تے جڑا نہیں وہ بھی بابے فرید دا فیض لوہے. بھائی میں تو خود نقش بندی ہاں کہ آستانہ چشتیاں دا یہ میرے بعد میں پھر صاحب میں فرما رہے سن کہ محفل سما بھی ہے یہ حق تے اونج قوال حضرات دا اور انہاں سارے احباب قبیلیاں چشتیاں دا ہے مگر میں بابے فرید دا فیض لین آیا تو سارے مل کے پڑھیے منگتوں پہ کرم اے گنج شکر آباد رہے تیرا پاک پتن منگتوں پہ کرم اے گنج شکر
بازو بلند کر کے سارے پڑھیے منگتوں پہ کرم اے گنجے شکر آباد رہے تیرا پاک پتن اے خواجہ قطب کے نور نظر اے خواجہ قطب کے نور نظر آباد رہے تیرا پاک پتن منگتوں پہ کرم ہے گنجے شکر اور تیری دید گشادے عید کہیں سارے تجھ کو فرید فرید کہیں تیری دید گشارے عید کہیں سارے تجھ کو فرید فرید کہیں دیتے ہیں صدا خواجہ کلیر آباد رہے تیرا پاک پتن منگتوں پہ کرم اے گنجے شکر آباد رہے تیرا پاک پتن اے خواجہ قطب کے نور نظر آباد رہے تیرا پاک پتن منگتوں پہ نظر گنجے شکر سبحان اللہ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد صدر محفل جان محفل پیر طریق و رہبر شریعت پروردہ آگوش ولایت کاشف رموز حقیقت و واقف امور طریقت قاسم فیوز حضور ثنائے محمد جناب صاحبزادہ خواجہ احمد جمال چشتی زب سجادہ آستانہ عالیہ فرید پور شریف دامت برکاتہ علیہ صاحبزادہ والا مرتبت عالم نبیل فاضل جلیل جناب صاحبزادہ پیر محمد احمد چشتی قادری دامت برکاتہ علیہ انتہائی واجب الاحترام معزز و محترم صاحبزادگان علماء کرام نطخانان شریل صحابانی محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و شامل کرام اجداء پاکیزہ پروگرام سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مرکزی جامعہ دارالعلوم چشتیہ قادریہ کندوال سرائے تحصیل دیپال پور دندرین کا پذیر اور اسے مبارک لی تقریبی کمانگا پیر طریقت و رہبر شریعت عالم حقیقت صوفی باصفا جنابی حافظ پیر مبارک حسین چشتی قادری رحمت اللہ تعالی علیہ جنہ دی یاد اندر اس محفل مقدسانو ایک مرتبہ پھر سجا کے اسی سارے بیٹھے پچھلے سال اس محفل مقدسہ دی صدارت بھی آپ ہی فرما رہے
میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا کہ او گھڑی نال بیٹھن والی جد یاد بندے نو آوے قسم خدا دی چیر کلیجا جاوے اج پیر احمد چشتی صاحب اسے ہی صدارتی جگہ تے تشریف فرمانے اللہ رب العزت انہانوں عمر خضری عطا فرمائے اور انہاں دے فیض و برکات وچ اللہ مزید برکتاں عطا فرمائے دعا ہے کہ اللہ رب العزت ان حراتاں دا صدقہ جڑیاں کملی والے نے غار صوت تے غار ہرا وچ گزاری اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے اور اس آستانے نو اللہ تا قیامت اللہ ہمیشہ شاد آباد رکھے انتہائی مبارکباد مستحق وہ تمام والدین جنہاں دے بچیاں نے اج قرآن مجید نو اپنے سینے وچ محفوظ کیتا اللہ رب العزت انہاں بچیاں نو قرآن مجید ہمیشہ پڑھن دی یاد رکھن دی پڑھن دی پڑھان دی اور عمل دی توفیق نصیب فرمائے پیران نظام تشریف فرمانے علماء بھی تشریف فرمانے گزشتہ 3-4 سال تو کسی ہی محفل مقدسہ دے اندر میں تہاڈی زیارت لی حاضر ہو رہا ہوں آج پھر ایک مرتبہ محفل مقدسہ دی حاضری ہے آج میرے ذمہ عنوان تے حضور فرد واحد فرد فرید زہد الانبیاء امام چشتیاں خواجہ خواجگاں حضرت بابا جی فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ دی سیرت طیبہ دے چند گوشے عرض کرانگا گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فرمایا جڑا اطاعت کرے اللہ اور اس دے رسول دی فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ فرمایا انہاں لوگاں دا ساتھ عطا کرانگا جنہاں تے میں اپنی نعمتاں دا نزول فرمایا اساں اپنا انعام فرمایا وہ کون نے اللہ کریم نے فرمایا 4 طرح دے گروہ نے پہلا گروہ من النبیین دوسرا والصدیقین تیسرا والشہداء اور چوتھا والصالحین خالق کائنات نے اس آیت مبارکہ دے اندر انہاں لوگاں دے انعام دا ذکر فرمایا جڑے اللہ تے رسول دے سچے وفادار ہیں بھائی تسی میرے مزاج دے واقف ہو میں تہاڈے مزاج دا میں بار بار نہیں آکھنا کہ بولو سبحان اللہ وہ جڑا انہیں سال گزر گئے میں نے اکاڑے والوں نے سبق پڑھا دیا میں نے سناؤ نا تو کیا بولو بولو سبحان اللہ ہاتھ اپنا تے نال دی تو چکے بولو سبحان اللہ یا اللہ جڑا جتنا اچھا بولی انہیں جلدی مدینے والے دی زیارت نصیب فرما ایسا نے سٹیج والے سارے بولو سبحان اللہ میری تھکاوٹ توڑے نال کافی زیادہ ہے بھئی میں رات بھی سفر اچھا جمعہ پڑھا کے ہوں توڑی خدمت بھی حاضرہ میں صبح لاہور پہنچنا ہے بس انہی کہ میں سبحان اللہ دے دیو میرا صبح تک گزارا ہو جائے میں باب فرید رحمت اللہ علیہ دے بارگاہ اقدس تک جانا ہے جنہیں میرے نال چلے ہوں بولے سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمائے کہ جنہیں اللہ تے رسول دے سچے وفادار تے اطاعت کرنے والے نے پروردگار نے ارشاد فرمایا اسی انہاں نو انعام وچ انہاں لوگاں دا ساتھ دیواں گے جنہاں تے اساں اپنا انعام کیتا کتنا سونا انعام ہے انہاں لوگاں دا خالق کائنات نے فرمایا شرط ہے کہ تو اللہ تے رسول دا اطاعت گزار تے فرما بردار ہوئے فرما برداری رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کیوں ضروری ہے جب کونین والی صلی اللہ علیہ وسلم نے فران دی چھٹیاں تے کھلو کے اعلان نبوت فرمایا تو کفار مکہ سارے چودھری کٹھے ہو کے میرے کریم آقا دی بارگاہ میں چاہے تھے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرے چاچے بابے لگنے خون دے رشتہ دارا تے لڑائی جھگڑے کا دے کرنے آجا مل بیٹھ کے کام چلا دی کدے کدے تو ساڑے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لواں گے لڑائی جھگڑا نہیں کر دے رل مل کے کم چلا لگے رسول کریم علیہ السلام بھی آنکھیں چمت پہ آئے تو رو کے آسمان بل ویکھیا عرض کی تھی مولا میرے انگ ساکھ میرے رشتہ دار سے میرے خون والے آئے الہائے تیرا تے میرا رشتہ توڑنا آئے پر میں نے تیری عزت جلال دی قسم ہے ربا جڑا تیرا نہیں نا وہ محمد ابو بیٹھا چاچا ہی ہوئے میرا لگ دائی کچھ نہیں کچھ نہیں لگتا میرا جڑا تیرا نہیں تو آواز آئی ماں داغ دے نینا بالیا
کہ تو میرے پیچھے اپنے چھڑا لگا ہے پھر میں نے تیری بلیل ظلفہ چھڑن والے نہ حامین دے کھڑلا دی قسم ہے ایک لات دے کھلو کے ساری رات میری عبادت کرتا رہے جڑا تیرا نہیں بنن لگا سی بھی کدوں اپنا بنانے لگا اسی تے انہوں اپنا بناواں گے جڑا تیرا رنگ وچ رنگ کے آوے تھوڑا ہولا بولو باہر آواز نہ چلی جائے کدھر ودی نو ستے خیرانے رسول کریم علیہ الصلوۃ والسلام دا کھا کے پلے تے جڑا کھائیے او دا گائیے جڑا جڑا کملی والے دے ٹکڑیاں تے پلے ہاتھ چا کے بولے سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا کملی والے جڑا تیری اطاعت نہ فرما برداری نہ کرے گا لکھ عبادت کرے اسی بھی کدو اپنی ذات دا قرب دینے لگے خالق کائنات نے فرمایا بھی یہ رسول فقد اطاع اللہ اما داغ دے نینا والے جڑا تیرا رنگ چڑھا کے آئے گا اسی رنگ اپنا ہی انہوں چڑھاواں گے انہوں ہی اپنا رنگ چڑھاواں گے جڑا تیرے رنگ وچ رنگ کے آوے اللہ نے فرمایا جدو تو وفادار ہو جائیں فرما بردار ہو جائیں رسول عربی دا پھر میں تینوں انعام دے گا تھوڑا ہور اونچا بول یا اللہ انعام کی فرمایا میں تینوں یاد نبیوں دا ساتھ دے گا تینوں میں صدیقین دا ساتھ دے گا تینوں میں شہیداں دا ساتھ دے گا وصالحین تینوں ولیاں دا ساتھ دے گا عرض کی تھی اللہ میں نماز روزہ حج زکات اعمال صالحہ سب کو کچھ کر کے رسول دی اطاعت کر لی تیرا انعام بھی مل گیا میں ساتھ نبیاں صدیقہ شہیداں تے صلحاء دا مل گیا عرض کی تھی یا اللہ ساتھ تے مل گیا مگر آج جڑا میں ساتھ پہ دینا ہے جن ہاں دا ساتھ دے رہے ہیں یہ ہے کون ہے ان ہاں دا تعارف کیے تو خالق کائنات نے چار گروہاں دا تعارف ارشاد فرمایا اللہ کریم نے رجا فرمایا وحسن اولئک رفیقا پروردگار نے ارشاد فرمایا جے تو اللہ تے نبی دا سچا وفادار ہے پروردگار نے فرمایا میں تینوں نبیاں دا ساتھ دیواں گا شہیداں دا ساتھ دیواں گا میں تینوں صدیقاں دا ساتھ دیواں گا ولیاں دا ساتھ دیواں گا عرض کیتی یا اللہ چارے کون نے پروردگار نے فرمایا وحسن اولئک رفیقا اللہ نے فرمایا چارے بڑے چنگے یار نے پروردگار نے فرمایا نبی بڑے چنگے یار نے ولی بڑے چنگے یار نے صدیق بڑے چنگے یار نے شہید بڑے چنگے یار نے اج کسے بزرگ نے پوچھئے چنگا یار کیڑا ہوندا ہے تے بابا جی کہن گے چنگا یار ہوندا ہے جیڑا اوکھے ویلے کم آ جائے اج کیتی یا لیکن کچھ چنگے یار نے اللہ فرمایا چنگا یار ہوندا ہے جیڑا اوکھے ویلے کم آ جائے پروردگار نے ارشاد فرمایا دنیا دا یار بڑا چنگا بھی ہوے او کہندا میں تیرے نال قبر دیاں دیواراں تک یاری نبھا دیواں گا اللہ فرمایا دنیا دا یار چنگا ہوے قبر تک یاری نبھانا ہے فرمایا یاری میرے یاراں نال لال ہے جتھے دنیا دے یار دی یاری مک جاندی ہے اوتھے میرے یاراں دی یاری شروع ہو جاندی نعرہ تکبیر نعرہ رسالت اللہ محمد چار یار حاجی خواجہ مظفری وحسن اولئک رفیقا اللہ نے ولیاں دی کتنی سونی پہچان ارشاد فرمائی فرمایا یہ بڑے چنگے یار نے میں جڑا ولیاں نو یار اپنا سمجھ دے جڑا ہے ولیاں دا یار بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وحسن اولئک رفیقا فرمایا اے بڑے چنگے یار نے تے چنگا یار او ہوندا جڑا اوکھے ویلے کام آ جائے خالق کائنات نے قرآن مجید سے جدو یاراں دا ذکر فرمایا نہ کیڑے کیڑے یار کتنے کام آؤ گے پروردگار نے رضا فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا
پروردگار نے فرمایا قیامت دن سارے یار ایک دوسرے دے دشمن بن جان گے. فرمایا الا المتقین. پروردگار نے فرمایا جی یاری ولیاں نہ لگ جائے گی. فرمایا دنیا دا یار دشمن بھی بن جائے گا پر جڑے دنیا دے ولیاں دے یار. مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا کہ فرشتیاں پوچھا تیرا رب کیڑا ہے؟ کہنے لگا جی میں غوث پاک دا توبی. انہاں پوچھا ما دینک تیرا دین کیڑا؟ کہنے لگا جی میں غوث پاک دا توبی. فرشتے حیرت نہ پوچھا ما کنت تقول فی حق ھذا الرجل. کملی والے بارے تیرا کی خیال ہے؟ کہنے لگا جی میں غوث پاک دا توبی. میں غوث پاک دا توبی. مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھا تھا جنت دے فرشتے بھی آ گئے دو تخت ملائکہ بھی آ گئے. عرض کی تھی اللہ کتھے لے جائیے؟ اللہ نے فرمایا نو جنت وچ لے جاؤ. عرض کی تھی اللہ نو جواب کوئی نہیں آیا. اللہ فرمایا پھر بھی جنت وچ لے جاؤ. یہ ساری عمر عبد القادر دے کپڑے دھوندا رہیا ہے نہ قادر دا دل دھوندا رہیا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید. سبحان اللہ. مولوی اشرف علی تھانوی دیوبندی اتھیا کے وضاحت کر کے کہنے لگے کہنے کہ جواب انہیں ٹھیک دیتا سی. جدو فرشتے پوچھے نا مت ربک تیرا رب کیڑا ہے؟ ما دینک ما کنت تقول فی حق ھذا الرجل. انہیں تین سوالات دے جواب چاکھیا میں غوث پاک دا توبی ہاں. وہ کہن تا مطلب ایسی کہ فرشتے ہو جڑا ساری عمر غوث پاک دے کپڑے دھوندا رہیا انہوں نہیں پتا رب کیڑا تے رسول کیڑا ہے. تے دوسرے جواب دا مطلب دا ایسی کہ فرشتے ہو تو انہوں سمجھ نہیں آ رہی ساری عمر غوث پاک دے کپڑے ایویں دھوندا رہیا جڑا انہاں دا رب ہوئی میرا رب ہے، جڑا انہاں دا دین ہے وہ میرا دین ہے، جڑا انہاں دا رسول ہے وہ میرا رسول ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید. جب دا مرشد ملے آبا میرے چھوٹ دے کل دنیا بچ بھی کم آمد اوکھا بیلا قبر چاہجے پھر بھی کم آمد. حدیث پاکی چاہتے کہ دن حضور علیہ السلام قبر دے سوالات قبر دے احوال ارشاد فرما رہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اٹھ کے کھڑے ہو گئے تھے کہ یا رسول اللہ آج جڑے قبر دے حوال سنا رہے ہو میری قبر چ بھی ایویں ہونا. یا رسول اللہ منکر نکیر نے میری قبر وچ بھی آ کے نکیر نے سوال کرنے نے. سرور عالم نے فرمایا ہاں عمر وہ سارے دی قبر چاہتے ہیں. عرض کی یا رسول اللہ جب میری قبر چاہن گے تے میرے حالت کی ہوے گی؟ اس ویلے میں مومن نہیں ہواں گا نا. بھائی تھوڑا ایک کام ادھر کدھر سائڈ تو شروع کر لو. نبی کائنات صلی اللہ علیہ وسلم عرض کی تھی یا رسول اللہ جب فرشتے نے میری قبر چاہنا میری حالت کی ہوگی؟ حضور نے فرمایا عمر تو اس ویلے بھی مومن ہی ہوئے گا. عرض کی تھی مدینے دے تاجدار اگر قبر بھی تیرے غلام ہی ہوگا نا تے پھر آلن دے ذرا فرشتے آنو آلن دے فرشتے آنو. صحابہ کرام نے پوچھا عمر فاروق تسی کی کرو گے؟ آپ نے فرمایا کہ باری آت لین دے. حضور نے فرمایا کہ عمر تو آنکھیں تے تیری قبر دا حال میں ہونے سنا دیا تیری قبر دا میں حال ہونے سنا دیا. عمر فاروق نے عرض کی تھی کملی والے جدو فرشتے نے آنا پھر قبر وچ آ کے جدوں پوچھے نکیراں قبر وچ آ کے جدوں پوچھے
پھٹ بولنا مصطفیٰ دا فقیرا نہ پھٹ بولنا مصطفیٰ دا جنہیں جنہیں بولنا سبق یاد کر لو چاہ بولو میں پھٹ بولنا مصطفیٰ دا مصطفیٰ دا فقیرا نہ پھٹ بولنا مصطفیٰ دا کملی والے آقا نے فرمایا باجڑ ویلے منکر نکیر نے میرے عمر کی قبر چانا ہے انہاں پوچھنا عمر دا زمان کا کہ تیرا رب کیڑا ہے عمر نے آکھنا میرا تیرا پلہ تسی دسو تہاڈا رب کیڑا ہے انہاں پوچھنا تیرا دین کیڑا ہے عمر نے کہنا میرا دین تے اسلام ہے دسو تہاڈا دین کیڑا ہے انہاں پوچھنا رسول والے سوال عمر نے کہنا ہو رسول اللہ دسو تہاڈا رسول کیڑا ہے فرشتیاں اللہ دی بارگاہ وچ جا کے عرض کرنی ہے یا اللہ اج پہلی بار قبر جنج دا بندہ آیا ہے سانو سمجھ نہیں آ رہی قبر اسی اودا امتحان لین گئے ہاں کہ قبر چو ساڈا امتحان لینا حالت ہوئے گی یار دے غلامہ دی قبر چلی بھائی جاڑ جاگ دا بولو سبحان اللہ اپنا تے نال دے دا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میں تو آڑے ہاتھے سوال سے کھڑا کرانا نالے تو مجھے یقین ہوندہ میں جوندیاں جاگ دے چھ بٹھا میں نالے میرے کل قرآن دی دلیل بھی ہے نا کہ اللہ قرآن مجید اچھ فرماندہ سورہ یاسین اچھ فرمایا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ اللہ فرماندہ قیامت نو زبان نہ بند ہو جانگی ہاتھ بولن گے کہ اللہ قیامت نو تیرے ہاتھ نو پوچھے کہ ہاتھا خیالے نو معافی دے دے میں دے نال رہ کے دیکھے جدو جدو تیرے ماہی دا نہ آیا میں پہنچا ہو کہ سبحان اللہ کہتا رہا سارے بولیے سبحان اللہ اج میں اس ہی صفحے اولیاء وچ اس ولی دا تھوڑا جا ذکر چھڑن لگا زہد الانبیاء فرد واحد امام چشتیہ اپنے مرشد سے اپنے دادا مرشد تو کٹھا فیض لینے والا تھا حضرت بابا جی فرید الدین گنج شکر مسعود رحمت اللہ تعالی علی پاک پتندی نگری دا تاجدار حضرین محتشم آپ پیدائشی ولی نے پیدائشی ولی آپ دے والد گرامی حضرت شاہ جمال الدین فاروقی رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق دی نسل چھوئی ماں دا نام مریم بی بی اللہ کریم نے جس خاندان پیدا فرمایا او سارا نسل در نسل ولیاں دا گرانا ماں بھی ولیہ باپ بھی ولی ماں شب گزار رات مسلح تے گزارن والی ساری رات اپنے مالک دی یاد کرنے والی ماں او جڑی اللڑ بلڑ باوے دی لوری سنان والی نہیں محمد درود و سلام دیاں لوریاں سنان والی انج دیاں ماما دیاں گودیاں وچ انج دے لالی پڑھدا گرامی قدر حضرات انج دی ماں ہوئے تے پتر فرید ورگا ہی ہوگا جدو دیاں ماما وال کٹان والیاں تے ادھے بادو پان والیاں آگئیاں پتر ڈکیت پیدا ہونے لگتے تے جدو ماما کھتر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھ دیاں سن تے دودھ پیلان دیا درود و سلام پڑھ دیاں سن تے لسی رڑک دیاں پتر نو نالے دودھ پیلانا نالے کملی والے تے درود پڑھنا پتر فرید ورگے پیدا ہونے سن اج بھی ماں اونج دی آجے تے فرید تے نہیں ہونا تے فرید دا کوئی غلام تے آوے کوئی ماں تے اونج دی ہوئے فرید تے نہیں آ سکتا ہن فرید دا کوئی غلام تے آ سکتا ہے ماں مریم بی بی شکم اطہر دے اندر جڑا پتر ہے او پیدائشی ولی ہے حضرت مریم بی بی کہندیاں نے جڑے ویلے فرید میرے شکم دے اندر
آپ فرماتی نے میرے ہمسایاں دے گھر کے بیری دا بوٹا ہے، اس بیری دے بوٹے دیاں چند شاخاں میرے بیڑے دے اندر میں پیر بھی لگے نے، فرماتی میرا پیر کھان جی کی جاؤ، فرماتی میں ٹری ٹری جڑے ویلے بیری دے درخت دے نیڑے گئی، آپ فرماتی میں پیر توڑن لگی، آپ فرماتی میرے شکم دے اندر شدید درد آیا، بابے فرید امی نے او پیر نہیں کھادا، جڑے ویلے بابا فرید ماں دی گودی دے اندر ہے، آپ نے ماں بھی پال دی، ایک دن کہن لگی وہ فرید پترا میں کدے حرام نہیں کھادا، میں کدے ناجائز غذا نہ کھادی ہے نہ تینوں کھان دیتی ہے، تے بابا فرید کہن لگے اماں جی ایک دن ہمسایاں دی بیری دا پیر بغیر پوچھیا کیوں کھان لگے سو، ماں کہن لگی کھان لگی سا پر پیٹ وچ درد ہویا میں کھادا کوئی نہیں، بابا فرید کہن لگے اماں جی تسی تے ہور کھا لیندیاں میں ہی نہیں کھان دیتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، تسی تے ہورے کھا لیندیاں اولا جب بولو باہر آواز نہ چلی جائے گی بھئی چلو بہت آنی تے پاک پتن شریف تک دے آواز جانے چاہی دی بابا جی روح مقدس گواہ ہو جائے کہ آج کوئی میرا بیٹھ کے ذکر میں چھیڑی بیٹھا ہے، بس برکت ہو جائے اچھا جب بولو سبحان اللہ، اللہ کرے بابا جی روح مقدس سا گناہ وارہ وال متوجہ ہو جائے، ساڑھا بھی بیڑا پار ہو جائے، گرامی قدر حضرات، ماں انج دی ہوئے کہ پتر انج دی ہوندہ ہے، ماں اوہی جڑی نسل پہ پڑھ دی تے گھر چ چور آ گیا، چور اپنا سامان سمیٹ کے جو ہی دروازے دے کول جاندے تے نبینا ہو جاندے، اے آپ دی والدہ دی کرامت ہے، جو ہی دروازے دے کول چور جاندے تے نبینا ہو جاندے واپس آوندے نا آ کے تے آپ دے گھر وچ بیٹھا رہیا تے روندا رہیا اکا نبی نے کہن لگا گھر وچ جڑا بھی مردی عورت میری گل پہ سوندا ہے، جیڑا بھی نورانی شکل والا ہے وہ دعا کرے رب مینوں معافی دے دے، دعا کر تو جیڑا بھی ہے اللہ مینوں اکھیاں دے دے، آپ دی امی جان نے معاف کر کے عرض کیتی یا اللہ اینوں اکھیاں دے دے، نوجوانوں دی اکھیاں وچ چانن آیا واپس چلا گیا، آپ دی امی نے گھر والے نوں نہیں دسیا کہ رات چور آئے نے، اگلے دن صبح دروازہ کھڑکیا پوچھیا کون ہے، انہیں آگیا جی رات والا چور آیا ہے، دروازہ کھولے انہیں بھٹا مٹکائے اٹھایا نال اپنے بیوی بچے لے کے آیا، پوچھیا کدھر آیا ہے، کہن لگا دے کلوں معافی لین آیا، جنہیں راتی اکھیاں لئیاں ہوئی دے دتیاں ہوئی نے، انہیں معافی منگی، کلمہ پڑھیا مسلمان آیا، جدو ٹریا جا رہا ظاہر دیاں اکھیاں راتی مل گئیاں نے، باطن دیاں اکھیاں دنے مل گئیاں۔ اللہ اکبر یا رسول اللہ، یا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، سبحان اللہ۔ میرا جی کردہ میں تو میاں محمد بخش دے دربار تے لے چلا، جنہیں میرے نال چلا بولے سبحان اللہ۔ عرف کھڑی نے کتنا سونا اس بات دی غمادی کی کتنے رنگ پیش کروایا، میاں داب رحمت اللہ علیہ فرماتے ہیں قلب میرے قلب میرے اے وی جنگلا بجیا کنجی سائیاں ہاتھ تیرے نام خدا دے
لو لگے دل میرے نام خدا دے کھولی جدرا لو لگے دل میرے ماں پالن والی انج دی ہوئے کہ آپ بھی شب گزار ہوئے انہا لوگوں دے بارے خالق نے ارشاد فرمایا کہ والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ فرماتا تو ہڈیاں راتاں ہو رنگاں چ بیت دیاں نے جڑے میرے یار نے انہاں ہڈیاں راتاں میری یاد چ بیت دیاں نے ماں اتنی پرہیزگار تے تربیت کرنے والی نوجوانوں گھر وچ ماحول اسلامی ہوے نا اولاد چور تے ڈکیت پیدا نہیں ہوندی تھی اسی لکھاں روپے اس واسطے اپنی اولاد تے خرچ کرنے ہیں کہ میری اولاد میری فرما بردار ہو جائے بابا فرید الدین گجی شکر رحمت اللہ علیہ دا ذکر سن کے نعرے مار کے نہیں ٹر جانا اپنی زندگی تے بابے فرید دا رنگ بھی چڑھاؤ نا صبح تسی اٹھو تے تہاڈی زندگی چ تبدیلی ویکھ کے یار پوچھن تینوں ہویا کی ہے تے آکھی میں بابے فرید دا ذکر سنیا میں نے تے بابے فرید دا رنگ چڑھ کے آیا رنگ چڑھاؤ اپنی حیات تے اپنی زندگی تے اولیاء دا ذکر سنن دا مقصد یہ اپنی اولاد نو فرما بردار بنان واسطے اسی اپنے پتراں نو اپنی اولاد نو بکن ہاؤس وچ داخل کروانے ہیں انگلش میڈیم سکولاں وچ پڑھانے ہیں مہنگے ترین سکولاں وچ بلوم فیلڈ ہال وچ داخل کراواں گے سٹی پبلک وچ کراواں گے تاکہ میرا پتر زیادہ پڑھے تے میرا بہتا فرما بردار ہوے ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کرنا نوجوانوں اپنی اولاد دی کروڑا روپے خرچ کر کے تے امریکن سکولاں چ پڑھا کے بھی تسی گارنٹی نہیں دے سکتے کہ تیرا پتر تیرا فرما بردار ہوے گا آتے نو اولاد دے فرما بردار کرن دا اصول تے ضابطہ تے قانون دا فرما اپنی اولاد نو اپنا فرما بردار کبھی نہ بنا کبھی نہ بنے دی اپنی اولاد نو آمنہ دے پتر دا فرما بردار بنا دے تیری آپ فرما بردار ہو جاوے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بناؤ تہاڈی آپ فرما بردار بن جائے گی جے تسی اپنے فرما بردار کرن دے کھاتے چ لگے رہو کدے نہیں اولاد تہاڈی فرما بردار ہو سکتی اپنی اولاداں نو انہاں مدارس وچ داخل کراؤ قرآن مجید دی تعلیم دلواؤ تو ہاں کہ تہاڈی اولاد نو پتہ لگے کہ قرآن وچ تے اسلام وچ ماپیاں دی قدر کی پھر اولاد قدر کرے گی حضرت بابا فرید الدین گجی شکر رحمت اللہ علیہ دی والدہ تربیت کی فرما دی پتر فرید ماں جی نماز پڑھیا کر بیٹا نماز پڑھیا کر اچھا امی نماز پڑھیے تے کی ملدا ہے کیونکہ ماں نو پتہ سی پتر نو میٹھا پسند ہے تے امی جان فرمان لگیاں فرید بیٹا نماز پڑھیے رب شکر دے ہن بھی نہ بولو تے میں کیڑا کلیا ورتا ہاں تربیت میں نچیز نے جتنا بھی اج تک اولیاء اللہ دی حیات دا سیرتاں دا مطالعہ کیتا یقین کرو مینوں ہر ولی دی سیرت دے پیچھے ماں دی تربیت ماں دی دعا نظر آئی ہے ایک علیحدہ عنوان کدے عرض کراں گا تہانوں کہ ولی ماں دی دعا نال بنے نے سارے میں جدا بھی ذکر چھڑ کے دیکھ لو پیچھے ماں دی تربیت تے ماں دی دعا سن بے فرید بیٹا نماز پڑھیا کر امی جان نماز پڑھی اللہ کی دیندا فرمایا شکر دیندا ایک تربیت سے امی میں آج ہی نماز پڑھا اجی عمر نماز والی نہیں مگر ماں نے شوق پیدا کیتا کہ جب عمر نماز دی ہوئے میرا فرید دو پکا نمازی بن جائے تائیو سرور کائنات نے فرمایا جب بچہ 7 سال دا ہو جاوے تو انہوں نماز والو آکھیا کرو تے جب 10 سال دا ہو کہ بھی نہ پڑھے پھر مار کے بھی نماز پڑھاؤ بابا فرید رحمت اللہ علیہ دی والدہ تربیت کر رہی ہیں فرید نماز پڑھی رب شکر دے ماں وضو کر رہی ہے بیٹا بھی ماں وال ویکھ ویکھ کے وضو پیا کرے پتر بھی وضو ماں وال ویکھ کے پیا کردا ہے
ماں نے اپنا مصلا بھی بچھایا تے فرید دا مصلا بھی بچھایا تے نال پوڑی بنا کے نا شکر دی فرید دے مصلے تھلے رکھ دیتی کہ اج میرے پتر میں نماز دا شوق پیدا کراں جڑے ویلے ماں نے نماز دی نیت کی بابا فرید رحمت اللہ علیہ بھی اپنی ماں دے نال نماز پڑھ گئے کدے تسا غور کیتا ہوئے ماں پتر نو شام نو آ کے نا سویرے نانکے جانا تے بچہ ساری رات نہیں سوندا ایویں ماں نال لیٹے بچے پوچھدے نے رما پھر سویرے جانا میرا وجدان کہندا میں کتاب وچ نہیں پڑھیا میرا وجدان کہندا بابا فرید رحمت اللہ علیہ نماز پہ پڑھدے نے تے خیال کی ہے نماز پڑھن دا رب شکر دے گا نماز پڑھنی ہے رب شکر دینی ہے جڑے ویلے بابا فرید نے سلام پھیر کے مصلا اٹھایا تے دیکھیا تھلے شکر دی پڑی ہے بابا فرید رحمت اللہ علیہ ماں دی گل تے پہلے بھی یقین ہن پکے ہو گیا نماز پڑھی رب شکر دیندا ہے کنیاں نمازاں دا ویلا آندا ہے ماں پتر دے مصلے تھلے شکر رکھ دی ہے بابا فرید نماز پڑھدے نالے شکر کھاندے نے نماز پڑھدے نے شکر کھاندے نے ایک دن ماں نے وضو کیتا اجے ماں مصلا بچھاون لگی دیکھیا فرید پہلے مصلے تے کھڑا ہے تے ماں کہن لگی وے فرید وضو نہیں کرنا اج کیتی اماں میں پہلے ہی کر لیا ہے اج ماں نو فکر لگ گئی اج میں مصلے دے تھلے شکر نہیں رکھی تے شکر نہ نکلی فرید دا دل ٹوٹ جائے گا نماز پڑھدے ماں نے مصلے تے سارے رکھ لیا تے اماں رو کے کہن لگی ربا اج ماں دی عزت رکھنی اج کیتی اج فرید دی ماں دی عزت رہ جائے ماں نے سجدے تے رو رو کے دعاواں کیتیاں فرید نے جڑے ویلے مصلا چکیا اماں بھی بے کے آرام اجے شکر دیاں پڑیاں اماں رکھ دی اج دعا رب کول کیتی ہے مصلے تھلے شکر دا دریا پیا چلدا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ مظفری سبحان اللہ توفیق والا بولے سبحان اللہ کچھ ہور اچا بولو بولا سبحان اللہ ماں انج دی ہوئے تے پتر فرید ورگئی ہوئے گرامی قدر حضرات جنہاں تربیت انج دی ماما کیتیاں ہون وہی بابا فرید ورگے بن دے نوجوانوں بابا فرید رحمت اللہ علیہ نے ماں نے بچپن تو نماز دا شوق لگایا ایسا عبادت دا شوق لگا پھر او فرید جڑا عبادت کر دے تے فرشتے ناز کر کے دی عبادت ویکھنا ہوندے وہ عبادت کر دے تے فرشتے نو گل یاد ہوندی کہ یا اللہ سان تے آکھیا سی بندہ نہ بناویں تے اللہ فرماسی فرشتو انی اعلم ما لا تعلمون جو میں جاننا تسی نہیں جاندے اس ویلے فرشتہ پوچھا سی یا اللہ تو کی جاننے تے اسی کی نہیں جان دے اللہ نے فرمایا فرشتہ تسی کی جان دے نہ کہ میں یفسد فینا و یسفک الدماء فرشتہ نے عرض کی دی اللہ خون ریزیاں کرے گا اے فساد کرے گا بندہ نہ بناویں جب فرید نے سجدے کر کے بخائے اللہ فرمایا فرشتہ میں جاندا سا کچھ فساد کرنگے کچھ سجدے سے میری یاد کرنگے فساد کرنگے کچھ فرید واگو میری یاد کرنگے اینا رب نو یاد کرنے والا فرید سے بھئی ماں نے بچپن تو لگن لگا دیتے نا عبادت دی ماں نے مسجد راہ بکھا دیتے ماں بھی کاملہ باپ بھی کامل تے مرشد ہے ہی کامل تے مرشد کون ہے مرشد دی تربیت بھی ماں کی تھی میں کیڑا کلیہ برتا گا جو سبحان اللہ نکلے گی میں یقین تے دلاؤ کہ میں ضلع اکاڑے جی تقریر پہ کرنا خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت
حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ، حضرت اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ ملفوظات فرما دینے کہ حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دی عمر مبارک تے 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی۔ اج بھی صوفیاء دے گھراں دا معمول ہے، اج بھی آستانیاں دے گھراں دا معمول ہے کہ بچہ جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہوئے تے او دی رسم بسم اللہ کروا دے تے کسی اللہ دے ولی نو بلا کے کسی عالم دین نو بلا کے تے بچے نو بسم اللہ پڑھا کے قرآن پاک شروع کروا دے۔ خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دی والدہ نے بھی حضرت خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ نو بلایا کہ میرے بختیار نو قرآن پڑھاؤ۔ ماں نے رسم بسم اللہ رکھی۔ اعلی حضرت فرماتے ہیں کہ خواجہ حمید نگوری رحمت اللہ علیہ تشریف لے کے آئے نا، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ بھی روحانی طور تے تشریف لے آئے۔ استاد صاحب نے قاری صاحب نے پڑھایا بیٹا بختیار پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ بسم اللہ پڑھی تے نال 15 سپارے زبانی سنا دیتے۔ خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ 15 سپارے سنائے تے خواجہ حمید نگوری فرمان لگے میں بسم اللہ پڑھانا آیا تو 15 زبانی پہ سنانا کتھو پڑھے نہیں۔ تو خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ فرمان لگے حضور میری ماں 15 سپارے دی حافظہ ہے، جس دن دا ماں دا شکم چایا ماں روز 15 سپارے دی تلاوت کر دی، سن سن کے 15 منوں ماں دا شکم چی حفظ ہو گئے سن۔ جدو ماما انج دیا ہوں کہ پتر انج دیا ہوں۔ بابا فرید رحمت اللہ علیہ دی تربیت بھی ماں نے کی تھی، خواجہ بختیار کاکی دی تربیت ماں نے کی تھی۔ مرشد بھی کامل ملیا، عبادت کے زہد کٹھے پہ کما دے، میں لمبی بات نہیں کردا۔ خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دی آپ دے تربیت چاہے نا 12 سال 3 رات مرشدی خدمت کی تھی، 7 دن دا روزہ، 3 دن دا روزہ، الٹا لٹکا کے بابا جی رحمت اللہ علیہ دی تربیت کی تجاری تے عبادات مجاہدات تقوی کمایا جا رہا۔ نوجوانوں بڑی طویل فرشتے حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ دی عبادات دی 12 سال جدو خدمت کر لی تے آخری رات آئی نا جدو خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ ادھی رات و رات دہلی تے فرمان لگے اٹھ فریدہ، اٹھ فریدہ ستیات خلقت ویکھن جا، مت کوئی مل جائے بخشیا تو تم ہی بخشیا جا۔ اٹھ فریدہ وضو کرتے میں نو بھی کرا، رل کے تہجد پڑی ہے۔ بابا فرید الدین گنج شک رحمت اللہ علیہ جنہوں نے 12 سال گزر کے مرشدی خدمت کر دیا، اٹھے تے آپ نے پانی دے لوٹے نو ہاتھ لگایا تے سردیاں دی رات یخ بستہ رات پانی بڑا ٹھنڈا ہے۔ خیال آیا میرے بھید نے وضو کرنا تے ہوئے نا تے پانی گرم کر کے بابا جی نے وضو کراواں، ڈھونڈ رہے نے لکڑی دا کوئی انتظام، کوئی اگ دا نہ بن سکیا، پانی دا لوٹا پکڑیا تے گرم کرنے واسطے اگ دی تلاش وچ نکلے۔ آپ دی دیردیاں کتاباں لکھ دیاں نے، راہ وچ ویکھیا کہ گھر وچوں آپ نو روشنی نظر آئی، بابا جی نو خیال آیا تھے اگ پہ بلدی ہے، میں پانی گرم کرا کے لے کے آواں۔ آپ نے دروازہ کھڑکایا کہ عورت دی آواز آئی کون ہے؟ فرمایا میرے مرشد نے وضو کرنا ہے، میں پانی بھی گرم کرانے آیا ہوں۔ عورت نے دروازہ کھولیا، بابے فرید چہرے پہ نگاہ پئی، بابے دیاں مست نگاہاں ویکھیاں۔ عورت کہنے لگی میں کدھر آیا ہے؟ آپ نے فرمایا پانی گرم کرانا آیا۔ عورت کہنے لگی پانی گرم کر دیواں گی، تیریاں اکھیاں بڑیاں سونیاں نے، کہ منڈیا اکھ دے دے پانی گرم کر دینی۔ فرمایا جے تو پانی مرشد لی گرم کر دے اکھ میری لے لوے، سودا مہنگا کوئی نہیں، سودا مہنگا کوئی نہیں، چھری لے آ۔ اللہ اکبر یا رسول اللہ۔
حق فرید سودا مہنگا تے کوئی نہیں مائی چھری لیا کہ ایک میں کتاب اچ پڑھیا کہ آپ نے اپنی اکھے چھ چھری مار کے اکھ مائی دی تلی تے رکھ لی تھی عورت نے پانی گرم کر کے دیتا اس سلوک دیا منزلہ نو سلوک والے جان دینے گرامی قدر حضرات بابا جی رحمت اللہ علیہ نے اکھ دے دی تھی تے مرشد نے پانی گرم کرایا پانی گرم کرا کے تے اپنی دستار مبارک جڑی نا کپڑا اکھ تے کر لیا اکھ تے کپڑا رکھ کے نہ تے آئے جد مرشد دی بارگاہ وچ خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ وضو پہ کر دینے نالے فرید والوے کیا کہ تے پٹی بندی ہے فرمان لگے فرید اکھوں کی ہوئی آپ نے عرض کی تھی بابا جی میری اکھ آئی ہوئی ہے میری اکھ خراب اکھ آئی ہوئی ہے پنجابی جو کما میری اکھ آئی ہوئی ہے خواجہ صاحب فرمان لگے فریدا پٹی ہٹا دے اکھ آئی ہوئی ہے نعرہ تکبیر نعرہ رسالت اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید فریدہ پٹی ہٹا اکھ آئی ہوئی بابا جی نے پٹی ہٹائی کہ اکھ واقعی آئی ہے آج 12 سال پورے ہو گئے بابا جی نے ظاہر دی اکھ بھی دے دی تھی باتیں دی اکھ بھی دے دی تھی فرمایا جا موجہ کر میرا جی کردہ میں تو ہنو پھر میاں صاحب دے دربار تے چھڑا ہوں بھئی اچھا تھوڑا میرا حوصلہ تے بداؤ نہ بولو سبحان اللہ واللہ ذکر تے ایسا میں کئی راتاں دا گھر میں ذکر فرید ختم نہیں ہوتا بس میں چیدہ گلہ اپنے عقائد دے مطابق آپ احباب دے گوش گزار کر رہے ہیں آر بیکری رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی اے وی راکھی کرے گا پھل کچے ہون یا سر سے رہن دے انہی تو ہون دے سچے پیر مریدان دے سر سے نیتوں مجھے سچے نوجوانوں بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی آپ نے مرشد کامل حضرت خواجہ بختیار کاکی اور آپ نے دادا مرشد خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے کٹھا فائدہ تھا جدو ولایت دا پانڈا پر لیا نا اپنے بزرگان دے اپنے اسلاف تے اپنے مرشد دے فیض و برکات دے نال ہن گرامی قدر حضرات بابا جی نے ایک دن فرمایا بیٹا تے دا روزہ رکھ 3 دن دا فرمایا 3 دن دے بعد رب تینو غیبی رزق دے گا پھر روزہ کھولنا بابا جی نے 3 دن دا روزہ رکھا تے کسے آدمی نے روٹیاں بھیجیاں تے آپ نو انج لگا جی میں غائب تو ملے تے آپ نے روٹی کھا لی تھوڑی دیر بعد پیٹ کے درد کہے آگئی الٹی آگئی آپ دا سارا معدہ خالی ہو گیا مرشد کامل دی بارگاہ وچ گئے تھا کیتی لجپال میں تے سمجھیا سا رب نے غیب تو مینوں روزہ افطار کرائے روٹی کھا دی مینوں تکلیف بھی تے کہے بھی آگے سارا معدہ خالی ہو گئے خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ فرمان لگے فرید روٹی جے شرابی تے گردی ہوئے تے فرید نو حضم کیوں ہوئے فرما 3 دن دا پھر روزہ رکھو روٹی شرابی نے بھیجی سی پھر 3 دن دا روزہ رکھ لیا تیسرے دن دا پہلے روزہ ہے تے 3 دن دا پھر رکھ لیا 6 دن دا روزہ ہو گیا جس ہمیں نکاحت تے کمزوری آئی نا تے خیال کیے کہ بابا جی نے فرمایا غیب تو تیرے روزہ کھلن دا انتظام ہو گا رات نو لیٹے نا تے جسم چ نکاحت کمزوری بھوک پیاس تقدیر بدل دے بند رب دے آئے نظر کر کے
انہاں تے رل کے نہ پڑھ لئیے بھائی یہ تے ایمان جنا کہ تقدیر بدل دے دے رسول کریم علیہ السلام نے فرمایا لا يرد القضاء الا الدعاء فرمایا تقدیراں کدے نہیں بدل دیاں مگر کسی بابے دی دعا مل جائے نا تے تقدیر بدل بھی جاتی ہے ہن تسی پوچھو کہ اسی صاحب کیویں بدل دی تے میں گل بابے فرید دی سنا دینا پھر نہ رل کے پڑھو گے نا بھائی میرا خوف زندہ کرو تاکہ ذوق پیدا ہو جائے نوجوانوں حضرت بابا فرید رحمت اللہ علیہ کولوں ایک قافلہ گزریا سوداگراں دا انہوں نے اپنے جانوراں تے شکر دیاں بوریاں لدیاں نے جیڑا شکر دا مالک ہے او دا نام ہے مالک عالم سوداگر دا نام عالم ہے بابا جی رحمت اللہ علیہ نے فرمان لگے میں نے تھوڑی جی شکر چاہیے وہ نیت بدل کے کہنے لگے جی نہیں جی شکر نہیں میں تے نمک لے کے پہ جانا بابا جی کی فرمان نے چلو نمک ہی ہوگا نمک ہی ہوگا اس سوداگر سے تو بازار گیا اپنی شکر دے بوریاں دا سودا کر کے جدو بوریاں کھولیاں شکر نہیں سارے نمک سارے نمک انہوں خیال آیا بابے آکھیا سی نمک ہی ہوگا اتے دوڑیا آگے بابا جی پاک پتن دی بارگاہ دی آگے کہنے لگا پاک پتن دی تاجدارا مینوں معافی دے دے میرے کولوں غلطی ہو گئی ہے بابا جی ہے شکر سی میں کہیا نمک ہے تے بابا جی اوتے شکر سی بابا جی مینوں معافی دے دیو تے بابا جی فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی بوریاں کھول کے ویکھیا شکر ہے اسے واسطے خانے خانہ نے فرمایا آپ فرماتے نے کتے کمال والا بابا ہے شکر نو نمک بنائی جاندا ہے نمک نو شکر بنائی جاندا پتہ لگے جڑا شکر دا نمک تے نمک دا شکر بنا سکدا ہے نا وہ تیری بگڑی قسمت بھی سنوار سکدا ہے اور رل کے پڑھو گے میرے نال بھائی ہاتھ بلند کر کے آوازہ بلند کر کے آکو بندے رب دے آئے نظر کر کے تقدیر بدل دے بندے رب دے آئے نظر کر کے تقدیر تسی پوچھو گے کیویں پتہ چلیا میں تینوں بابے فرید دی سیرت عرض کراں بابا فرید رحمت اللہ علیہ نے جڑے ویلے فرمایا شکر نمک نمک شکر لہم ما یشاؤون عند ربہم ذالک جزاء المحسنین منو گل یاد آ گئی حضرت جی انڈیا دا شہر احمد آباد تے حضور قطب عالم رحمت اللہ تعالی علیہ تہجد دی نماز پڑھن واسطے آپ اٹھے نا توجہ ہے جی اندھیرا سی وضو کر کے جدو اپنے کمرے کی نماز پڑھن واسطے جا رہے نا تے آپ نو کسی چیز نہ ٹھوکر لگی حضور قطب عالم رحمت اللہ علیہ فرما دینے اندھیرا سی نہ فرمان لگے ہورے پتھر چلویا ہورے لکڑے ہورے کی ہے چار الفاظ بابا جی نے بولے ہورے لویا پتھر لکڑے ہورے کی صبح اٹھ کے جدو لوگاں نے ویکھیا نا تے جڑی چیز نو بابا جی نے ٹھوکر لگائی سی نا او دی ایک پاسے لکڑی ایک پاسے پتھر ایک پاسے لویا ایک چیز ویکھ کے لوگ کہندے نے اے ہو رہے کی ہے اے ہو رہے کی ہے آج بھی قطب عالم رحمت اللہ علیہ دے مزار تے جا کے ویکھو میں زیارت جیتی ہے انہاں دے مزار تے چیز لوگ ویکھ کے کہندے نے ایک پاسے لکڑے ایک پاسے پتھر ایک پاسے لویا ہے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے اے ہو رہے کی ہے انہوں کٹ کے انگریز لیبارٹری چ لے
سبحان اللہ. بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں. حضور خواجہ خواجگاہ امام الولیاء تاج دار سہروردیاں حضرت شیخ شہاب الدین سہروردی رحمت اللہ علیہ دی بارگاہ اقدس دے اندر 3 بابے گئے. بھائی توجہ کرے آج 3 بابے حضور شیخ شہاب الدین سہروردی دی بارگاہ میں چلے. ایک بابا جی حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ. ایک حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ. اور ایک حضرت شیخ نجم الدین صغرا رحمت اللہ تعالی علیہ. 3 بابے حضرت شیخ شہاب الدین سہروردی دی بارگاہ چ گئے نا تے آپ نے فرمایا بھائی تو فلانے دا مرید بن تو فلانے دا چل. تے بابا فرید نو فرمان لگے تیرا حصہ خواجہ بختیار کاکی کولے. تو انہاں دی بارگاہ چ پہنچ کھانے دا انتظام کیتا گیا. تے جدوں خواجہ شیخ شہاب الدین سہروردی رحمت اللہ علیہ دی لونڈی انہاں دی نوکرانی ایک برتن چلیا کے نہ 3 بابے دے ہاتھ دھلا رہی. بابا فرید دی پہلے باری آگئی. آپ جیوں ہاتھ دون لگے دون امائی پانی پسڑتی تے آپ دھوئی جا رہے ہاتھ دو کے نا تے سارا پانی دا لوٹا ہی ختم کر چھڑیا. سارا لوٹا آپ ہی ختم کر دیتا. 3 بابے فرید وال پہ ویکھ دینے کہ سارا لوٹا تے پانی دا ہاتھ دو کی ختم کر دیتا. کیوں؟ جدو پوچھا نا تے بابا فرید فرماتے نے حضور جدو انہیں میرے ہاتھ دھلائے نا کہ میں اس طرح کر کے لوہے محفوظ تے میری جاتی پئی تے میں ویکھیا اے مائی تے دوزخی ہے. تے آپ فرمایا میں دھو کے نا تے دھو کے تے لوہے محفوظ تو دوزخی مٹا دیتا تے دے جگہ جنتی لکھ دیتا. فرمایا میں اتھے نہیں سا پیا دھوندا میں اتھوں پیا دھوندا سا. بندے رب دے نظر کر کے تقدیر تو مل کے دارے پڑیے. بندے رب دے نظر کر کے تقدیر. یا اللہ جڑا جوچا بڑے بابے فرید درگاہ دے مقدر بدل دے. بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے. لکھی ہوئی قلم والی تحریر بدل دے. یار لمبی گل کدی کرنی تسی تے بابا جی دے علاقے دو تسی تے اج بھی جا کے دیکھ دو بابے ایک کوئی دروازہ انجدا بنا دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. فرمایا گزر دے رہو تے تقدیرہ بدل دے رہو. سبحان اللہ. بابا جی نے بہشتی دروازہ پاک پتنے چی بنا دیتا. آج کئی عقل دے اننے رولا پاندے نے کہندے نے ویکھو جی جنت 7 آسمان تو اوپر ہے. جنت دا دروازہ پاک پتنے چ کیویں آ گیا؟ عام ایک سوال اٹھائے جاندا ویکھو جی جنتی دروازہ پاک پتنے چ بابے فرید بنا کیویں دیتا. اور یہ کئی توجیحات بھی کئی غیر مقلد لوگ ساڈے سامنے بیان کر دے. سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جنت ماں دے قدمہ تھلے. یہ تے پکا ایمان ہے نا. جنت ماں دے قدمہ تھلے. الجنت اقدام الامہات. جدو آئی نا ابے دی باری تو میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جن نے جنت دا درمیانی دروازہ وکھنا ہوئے صبح اٹھ کے اپنے باپ دا متھا ویکھیا کرے. اس سمجھے میں جنت دا درمیانی دروازہ ویکھیا. مدینے دے تاجدار نے فرمایا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دے دا میں محمد کے کار بہشتی بوا بنا چلے. رسول کریم نے دسیا کہ تیرا باپ بہشتی دروازہ ہے. جے تیرے گھر جو بہشتی دروازہ آ سکتا ہے تو بابے فرید دربار تے نہیں آ سکتا. یہ ایسا بہشتی دروازہ ہے کہ ساڑا سنیہ دا عقیدہ تے ایمان ہے. پاویں کوئی چشتی ہے پاویں نقشبندی ہے سہروردی ہے یا کسی بھی قادری سلسلے دا متعلق ہے. ساڑا سارے عقائد والے دا ایمان ہے کہ بابا جی نے واقعی بہشتی دروازہ بنایا ہے.
یہ اج دا رولا پان والے نہیں، یہ بڑے پرانے رولا پان والے حضور خواجہ حضرت خواجہ سلیمان توسی رحمت اللہ علیہ دی بارگاہ کسی عرض کی حضور بابا فرید رحمت اللہ علیہ نے دنیا چ بہشتی دروازہ کیوں بنایا، کیویں بنایا، کتھوں آ گیا؟ آپ نے فرمایا ادھر آ میں دستا، فرمایا جدو بہشتی دروازہ کھلے گا نا 7 تے 8 محرم الحرام دی درمیانی رات نو، اس ویلے میری بارگاہ چاہیے جدو دروازہ کھلیا گیا نا، وہ بندہ حضرت خواجہ سلیمان توسی دی بارگاہ چ حاضر ہوئے، آپ نے فرمایا ویکھ جتنے لوگ اکٹھے نے نا دروازے چ گزرن واسطے انہاں ول ویکھ۔ انہیں جدو لوگاں ول ویکھیا تے کچھ شکلاں نورانی تے کچھ انساناں دی شکلاں نو جانوراں دی طرح نظر آئیاں، رچ بندر دی طرح۔ خواجہ صاحب نے فرمایا کی پیا ویکھنا؟ انہیں آکھیا جی کچھ انسان مینوں نور والی شکلاں والے نظر آ رہے نے، کچھ بندر رچ نظر آ رہے نے۔ آپ نے فرمایا بس ویکھی جا، جیڑا رچ تے بندر تے جانوراں دی شکل دا بابا جی دے بہشتی دروازے چ ادھروں گزردا ہے تے ادھروں جدوں نکلدا ہے نا او دی صورت انج چمکدی ہوندی ہے جویں 14ویں رات دا چاند چمکدا ہوندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ساری صورتحال دکھا کے حضرت خواجہ سلیمان توسی رحمت اللہ علیہ فرمایا ہن کی سمجھے؟ کہنے لگا بس یہ سمجھیا کہ ادھر شکلاں ہور سن تے دروازے تو گزر کے شکلاں ہور سن تے سمجھا تسی دیو۔ آپ نے فرمایا ظاہری شکلاں نہیں سن، یہ انساناں دے باطن دیاں شکلاں سن، جدا اندر گندا بھی ہوگے، جدا نفس امارہ انہوں ساری زندگی گناہاں تے مجبور کر کے انہوں انسانیت ختم کر دیتی ہوئے نا، تے بابا جی دے بہشتی دروازے چ گزر جاوے تے بابا جی نو ایسا غسل کران دے نا، فرمایا اندر بھی چانن تے باہر بھی چانن لگا دے دے۔ یہ بہشتی دروازہ بنیا کیویں بھائی؟ نوجوانوں حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے ایک دن بابا فرید نو فرمایا کہ اس اپنے مرشد اور اپنے مرشد حضرت خواجہ عثمان ہارونی رضی اللہ تعالی عنہ دی، اے ہارونی لفظ نہیں، ہارونی علاقہ سی، حضرت خواجہ عثمان ہارونی رضی اللہ تعالی عنہ دی نیاز دینی تے جا شرینی لے کے آ۔ بابا فرید رحمت اللہ علیہ نے بازار گئے تے شرینی سر تے اٹھا کے نا اپنے دادا پردادا مرشد دی نیاز شرینی چکے لے کے آ رہے۔ ادھر حضرت شیخ نجم الدین صغری رحمت اللہ علیہ عالم سکر دے اندر نے آپ نے اعلان کر دیتا لوگوں اج جڑا مینوں ویکھے گا جنت وچ جائے گا، اج جڑا مینوں ویکھے گا او مینوں ویکھی جاؤ جنتی ہی بنی جاؤ۔ لوگاں دا بازار وچ رش ہے، حضرت خواجہ شیخ نجم الدین صغری نو پہ ویکھدے نے، جڑے ویلے رش زیادہ ہو گیا آپ ایک ڈولی چ بیٹھ کے پھردے نے، لوکی اعلان کردے نے اج جڑا شیخ نجم الدین صغری نو ویکھے گا سیدھا جنت وچ جائے گا۔ ادھر بابا فرید شرینی لے کے آ رہے، آپ نے سنیا شیخ نجم الدین پہ آخدے نے اج جڑا مینوں ویکھے گا جنت وچ جائے گا۔ جڑے ویلے نجم الدین صغری نیڑے آئے تے بابا جی نے اس طرح پردہ کر لے، شیخ نجم الدین صغری جدو گزر گئے نا تے آپ بابا فرید مرشد دے دربار تے چہرے تے پردہ آپ نے فرمایا فرید آ کی حالت بنائی آ عرض کی دی لاجی پالا شیخ نجم الدین صغری دی سکر دی حالت دے اندر انہیں اج اعلان کیتا جڑا مینوں ویکھے گا جنت وچ جائے گا۔ ساری دنیا انہوں پہ ویکھدی ہے، میں انہوں ویکھیا نہیں، میں پردہ کر لیا ہے۔ فرمایا فریدا تو کیوں نہیں ویکھیا؟ اج کی دی لاج پالا ہن تینوں ویکھ لیا ہے، خیر نہیں ویکھنے۔ اج کی دی لاج پالا تینوں ویکھ میں گھروں کیوں ویکھا؟ مرشد نو پیار آیا پڑھ کے سینے لا کے فرمایا نجم الدین جیڑا ویکھدا او جنت جاندا ہے، جیڑا تیرے بوے چ لگ جائے گا او بھی جنت جائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ یا فرید
یا فرید یا فرید یا فرید میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا در مرشد دا در مرشد دا اے خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوباں والا تو چل دوارا ملیے تے بابا بلے شاہ نے فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جاندے تے میں مکھ ویکھاں تیرا میاں صاحب نے فرمایا عشق جنہ دی ہڈی رچیا پھر نہیں اس نے جانا سونے پاویں ملن ہزاراں آسان نہیں یار وڈانا آکھیا سونیا میں تینوں ویکھ لیا ہن کیوں میں غیراں نہ ویکھاں گرامی قدر حضرات بھائی بیٹھے رہو میں تھوڑی جان چھاڑ دین لگا بس بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا آگے نے ماشاءاللہ جی گرامی قدر حضرات بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ دے کسی مرید نے نا آپ نو زمین دا ٹکڑا ایک نظرانہ پیش کیتا قبضہ گروپ والے آگے تے کہہ لگے بابا یہ زمین ساڈی ہے بابا جی نے فرمایا زمین تے فرید دی ہے انہاں کہا بابا جی اسی قاضی دی عدالت جو مقدمہ کرانگے مقدمہ ہو گیا تے قاضی نے جدو بابا جی نے بلا کے پوچھا نا بابا جی یہ زمین کے لیے تے بابا جی نے فرمایا قرآن تے کہندے ان الارض یرثھا عبادی الصالحون زمین تے فرید دی ہے زمین ولیاں دی وراثت ہے قاضی کہنے لگا بابا کو رجسٹری کو کاغذات کوئی پروف کو گارنٹی ہوئے تے بابا جی نے فرمایا منو تے مریداں نظرانہ تے تحفہ دیتا ہے گارنٹی کوئی نہیں پروف کوئی نہیں انتقال کوئی نہیں قاضی کہنے لگا بابا زمین تیری تے نہ ہوئی تے بابا جی ارشاد فرمان لگے ہو چلے آ تینوں تے گارنٹی چاہیے تے پھر جسریاں کی کرنی آجا زمین کو لو پوچھ لینے تو کی دی ہے آجا زمین کو لو پوچھ لینے تو کی دی ہے قاضی کہنے لگا بابا کدے زمین نہ بھی بولی آنے آپ نے فرمایا لوکاں دی ہوے نہیں بول دی فرید دی ہوے فون بھی پڑنی ہے جس ویلے وقت مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لے آ گیا بابا جی مریداں نے لے آ کے پہلی دے بنے تے کھلو گئے فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہے قاضی زمین وال ویکھ کے کہنے لگا زمین کی دی ہے زمین دے ذرے ذرے چ آواز آئی او قاضی قاضیاں نے پلے کھچ نہ رہ گئی دنیا دی زمین بھی فرید دی ہے جنت دی زمین بھی فرید دی ان الارض یرثھا عبادی الصالحون زمین فرید دی ہے ہاں ان الارض یرثھا قرآن دا فیصلہ اللہ فرماتا تسی اپنے پتروں اپنی زمین دے دیو میں اپنے ولیاں نو اپنی زمین دے دیتی ہے ایک قوال سی جدا نام سی حسن قوال تے بابا فرید رحمت اللہ علیہ نے آ کے عرض کرتا حضور صبح میری بیٹی دی شادی تے کچھ عطا کرو آپ نے فرمایا میں آپ فقیر بندہ نہیں بابا جی مینوں کچھ دیو فرمایا میں آپ فقیر بندہ قوال سی نہ پھر کہنے لگا بابا جی جے آکھو تے مٹی دا ٹیلا چک لواں جے تسی آکھو بابا جی نے فرمایا شرط ایک کہ بس یہی چکنا ہے بابا جی یہی چکاں فرمایا چک لے انہیں چکیا تے سونے دا بن گیا پھر میں کہنے لگا بابا جی جے آکھو تے بھی چک لواں فرمایا تو تے آکھیا سی بس نہیں بس ہے ہی بابا جی ایک بار کہہ دے چک لو فرمایا چل چک لو انہیں چکیا وہ بھی سونے دا تھوڑی دیر بیٹھے رہے کہنے لگا بابا جی آکھو تے بھی چک لو
فرمایا تو تے آکھیا سی بس، آپ نے فرمایا نہیں بابا جی ایک باری کہہ دو میں چکنا، فرمایا چل چک لے، تیسرا بھی چک گیا. بس بھائی آخری بات سن لو تے اجازت. بابا فرید رحمت اللہ علیہ دی اگر میں کرامات عرض کرا تے بزرگان دین تشریف فرمانے خاندان چشت دے چشموں چراغ نے تے میرے تو زیادہ اس حوالے دی الحمدللہ مطالعہ رکھ دینے اور باتیں دی اکھیں نال بھی ویکھ دینے. حضور بابا جی فرید الدین گجیشک رحمت اللہ علیہ پاک پتن دی نگری دا تاجدار، آپ نے ایک دن مریداں نو دودھ لین واسطے بازار وچ بھیجیا تے پورے بازار چ دودھ نہ ملے. پوچھا وجہ کی؟ سارے دودھ کہنے لگے کہ ہفتے چ ایک دن اسی او فلانا جوگی ہندو ہے انہوں دودھ دین واسطے جانے نہ دئیے تے ساڈا نقصان ہوندا ہے. بابا جی رحمت اللہ علیہ نے فرمایا کہ بھئی آج دودھ تھوڑا جا سانو دے دیو تے جوگی جانے تے بابا جانے. دودھیاں تھوڑا جا دودھ بابا جی نو پیش کیتا. وہ جوگی جی دے 500 چیلے سن، 500 خادم. انہیں جدو شام نو دودھ ویکھیا تے اج دودھ تھوڑا تے پوچھیا دودھ تھوڑا کیوں ہے؟ دودھیاں آکھے کہ وہ بابا فرید الدین گجیشک رحمت اللہ علیہ نے تو انہیں فرمایا سی کہ تھوڑا دودھ اج مینوں دے دیو، میں جانا تے جوگی جانا. جوگی نو بڑا غصہ آیا، انہیں اپنے 500 چیلیاں نو حکم دیتا کہ کچھ 250 ہوا چھوڑ دے جاؤ تے 250 پیدل جا کے اس بابے دے آستانے تے حملہ کر دیو. یہ واقعی جدو اڑ دے آئے نا تے پیدل آئے تے بابا جی بڑی دور ہوئے کہ فرمان لگے ہوا ذرا انہوں نے گرفتار کر لے. تے جڑے پیدل آ رہے انہوں نے فرمایا زمین ذرا انہوں نے گرفتار کر لے. وہ ہوا جکڑے گئے تے زمین تے جکڑے گئے. بابا جی رحمت اللہ علیہ نے جوگی نو پیغام بھیجیا تیرے چیلے پھس گئے نے چھڑا لے. انہاں دا گرو آگے بابے دے سامنے انہیں ویکھیا اتھے لٹکے نے، اتھیاں نو زمین نے پکڑیا ہے، ہوا جی اڈیا منتر پڑدا ہے. کہنے لگا بابا میرا مقابلہ ہوا جی آ کے کر. آپ نے اپنی جتیاں اتاریاں، فرمایا فریدیو جتیاں ذرا نو زمین تے لے کے آیا. جتیاں جا کے دیکھے کہ پٹاخ پٹاخ بجدیاں نے. انہیں زمین تے آ کے بابے دے قدم پھڑ لے تے رو کے کہنے لگے سونیا معافی دے دے کلمہ پڑھا لے. فرمایا چلیا کہڑے بھلے کے جی پہ گیا ہے، جڑے کم تو دیا کر کے وکھانا ہے او تے فریدیاں جتیاں کر لیندیاں. اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید حق فرید حق فرید حق فرید حق فرید حق فرید. اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے. حضرت خواجہ پیر مبارک علی چشتی رحمت اللہ علیہ دے درجات دی اللہ مزید بلندی فرمائے. انہاں دے بچے نے تہجد اتفاق تے عمر خضری اور فیض و برکات برکت عطا فرمائے. سدا بہار دئی اس باغے کدے خزانہ آوے ہون فیض ہزاراں تائیں ہر بھکھا بھوکا. تمام احباب تشریف رکھیں، محفل سما ہوگی. دوست کہہ رہے ہیں شعر سنا دیو بھائی.